بخن خر ندی لئی سابی کوئی رے لئی سابی یاد بگی یو تھک جلے با نین یو تھک دبا مطم پھاو دا پام درگا تھک با مطم دا بھوک پام گنی ہے بیدیو کرم با اسانو ہاں بدو لائی ری خی دے دے تھم وی سب دن یو دا مکت ہے خی دبا گی مطھک دا یو تھک جلے دی کنا نا پام گنی نن بو پام با می پورا شید دبا جا خوی دو ایرم گن پورا شید دبا جا خوی دو ایرم گن